آہ بلب پیا، اک منٹ مینوں چک لین دے، کتے میرے اتے نہ سٹ دئیں۔ میں تینوں کہیا پچھے ہو جا، میں کر لینا، پچھے ہو جا۔ چلے مقدس نوں کہہ توں تیار ہو جا، ہو گئی؟ جدوں توں کپڑے شپڑے، ہاں، صحیح کیتا۔ مکان جی سانوں آپاں نوں پسند آ گیا نا، فیر یوٹیوب فیملی نال۔ الحمدللہ جی، اس جگہ تے پہنچے آں اسی جتھے دیکھیا جی مکان۔ ایہہ جگہ نا جی ایہناں the back side تے ہے، لیکن ایتھے کوئی گھر ہور ہے، اک وی نہیں ہے۔ تے الحمدللہ جی، گھر تے اسی واپس آ گئے آں۔ تے جیہڑا مکان اسی دیکھن گئے سی نا، تے اوتھے سی کہ جھاڑیاں بہت زیادہ سیگیاں تے نالے جنگل جیہا، تے زیادہ سانوں جیہڑی پریشانی سی نا اماں جی واسطے تے جنت گل واسطے، تے کیونکہ اوتھے ایداں سپ سُپ ایداں دیاں چیزاں ہو سکدیاں، فیر رات دے ٹائم نکلن لگے وی بہت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک آں۔ اللہ پاک سانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے ہاں جی سٹارٹ۔ تریل جیہڑی نا اج بہت زیادہ پئی اے، دیکھو پانی کداں چو رہیا۔ باہر جیہڑی اے دھند وی بہت زیادہ وا کہ کنی زیادہ فوگ ہوئی پئی۔ چلھے دے وچ جی الحمدللہ لکڑاں جیہڑیاں جوڑ لئیاں، سامان رکھ لیا وا۔ ہن ناشتہ جیہڑا تیار کرنا شروع کر دیا۔ سلنڈر میں اس لئی رکھ لیندی، میں کہیا چاہ اتے رکھ کے ادھر روٹی، فیر اک ٹائم دے وچ نا دو چیزاں پک جاندیاں وا تے فیر جلدی جلدی ناشتہ ساڈا ہو جاندا، کیونکہ ٹھنڈ وی بہت زیادہ، اس کر کے فیر دوناں چلھیاں دا استعمال کرنا پیندا۔ تے کافی میریاں بھیناں کہندیاں سی، سسٹراں، کہ تسی نا کچن چ بیٹھ کے نا تے ناشتہ وغیرہ بنایا کرو، کھانا شانا جو وی بنانا۔ تے پر اوہ کچن دے وچ ساڈا نا سامان پیا جیہڑا اسی نا بنھدے پئے آں، پیک کرن ڈئے آں۔ اس کر کے فیر اوتھے میں کہیا جے چلایا نا، لکڑیاں وغیرہ وی جلائیاں تے فیر اوہ سارا دھوئیں دے نال نا سارا سامان وی خراب ہو جانا۔ تے اس کر کے فیر میں اس لئی ایتھے باہر بہہ کے تے ناشتہ تیار کر لیندی آں۔ مقدس جی پتہ نہیں اگ بال کے کدھر چلی گئی۔ تے دودھ لے کے آنا جی، کیونکہ رات اسی دودھ لین گئے نہیں سی۔ ہوا وی بڑی تیز چل رہی اے۔ بوتل چک کے تے دودھ لے آئیے پہلے۔ دودھ نال پہلے جی چاہ بنے گی تے فیر جا کے کوئی سردی توں سکون آئے گا۔ دودھ والی بوتل نہیں لبھ رہی مینوں مقدس۔ ٹوکری دے پچھے پئی۔ ایہہ کس چاہ رکھی اتے ایڈی وڈی دیگچی چ؟ اوئے ہوئے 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 ہوئے، سیویاں! ایہہ کداں دی سیویاں بنا رہی ایں؟ دودھ توں بغیر۔ دودھ توں بغیر وی سیویاں بن جاندیاں؟ خشک سیویاں۔ پانی پا کے تے چینی پا کے۔ اچھا، واہ واہ، توں دسیا ہی نہیں، اکو دم ہی سرپرائز دے دتا سیویاں دا۔ میں کہیا روز بناؤں کدی، اج بنائی۔ اچھا، چلو، تے اگ وی ساری باہر کڈھی، ایہہ کیوں کڈھی؟ دم دتے۔ اچھا، دم دتا ہویا سی، ایہہ دم والی سیویاں ہوندیاں۔ ہاں۔ چلو، میں فیر جا کے دودھ لے آنا، اونی دیر توں کڈھ کے ٹھنڈیاں کر، ناشتے چ ایہناں نوں کھاواں گے۔ ٹھیک۔ جنت اٹھ گئی اے تے اوہنوں میں ماں نوں چک کے دے لواں، ہیں۔ ٹھیک۔ میں جی ہن صبح صبح دے ٹائم دودھ لینا اے، کیونکہ رات دے ٹائم میں دودھ لے نہیں سکیا، کیونکہ راتی میں باہروں آیا لیٹ، مکان شکان لبھن گیا سی۔ ساڈا ہی اے نا، اس بوتل ہی پایا اے۔ بھائی، اسی راتی ڈول چ اسی کاہدے رکھنا سی؟ اچھا، ہن گل سن میری، آہ جیہڑی بوتل اے نا، شامی ایہدے چ میرا توں پا کے رکھ دینا۔ ٹھیک ہو گیا؟ ماشاءاللہ جی، دودھ وی آ گیا جی، تے سیویاں وی میرے خیال پک گئیاں ہیں۔ ہاں جی۔ ایہدے تے پانی دا قطرہ ہی نہیں ہیگا۔ ایہہ خشک اے نا۔ واہ جی واہ، کیا بات اے۔ سردی جی بہت زیادہ وا تے مقدس نوں میں کہیا توں روٹی بنا لے تے میں جی سلنڈر تے چاہ رکھ لینے آں تے رل مل کے دونے چھتی چھتی روٹی بنائیے، ناشتہ کریے، امی نوں دئیے تے سردی توں بچیے، کیونکہ جی دھند اجے تک نہیں اتری۔ جداں جداں دھند تھلے گر رہی اے یا اوپر چڑھ رہی اے، پتہ نہیں، لیکن ہوا تیز ہو گئی اے۔ ادھر جی امی جان دی آواز مینوں پئی اے تے میں آکھیا پہلے اوہ سن لئیے۔ ہاں جی امی جی، ہاں جی۔ ایہہ گنجا تاں نکلیا پیا باہر۔ گنجا جنت، ماشاءاللہ۔ اے ہائے۔ السلام علیکم جنت گل۔ ہاں۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اوہ کہندی میرے گنجے نوں ہوا لگے۔ 2 چمچ پتی دے پائے، ہاں، تے 3 چمچ چینی دے، صحیح اے؟ 2 چمچ فل نہیں پائے، یعنی کہ ادھے توں تھوڑا تھوڑا اتے پتی دے۔ ہاں، ایہہ روٹی امی دی؟ ہاں جی۔ امی جی روٹی جیہڑی ہن گھیہ توں بغیر کھاندے آ۔ ہاں۔ الحمدللہ جی، ناشتہ وغیرہ اسی تے کر لیا تے فیر ہن جنت گل نوں وی ماشاءاللہ ناشتہ کروا دتا وا۔ تے ماشاءاللہ دھپ نکلی اے۔ میں کہیا اماں جی تسی نا دھپے بیٹھو جنت نوں لے کے، تے اسی جیہڑا نا کم کر لینے آں۔ اج کی کم کرنا، اوہ وی تہاڈے نال انشاءاللہ شیئر کرنے آں۔ من چارپائی کدھر پان لگی ایں؟ ایتھے دھپ کوئی ہیگی؟ ایدھر لیا، ایتھے آ جنت دا جیہڑا توں آ جھولا جیہا رکھیا، ایہنوں ایدھر کر لینے آں۔ ایتھے پا دینے، چلو بندہ کوئی آندا تے بہہ جاندا، اوہدے تے کلی امی تے جنت کول ای بہہ سکدے۔ انج کر کے پا دے کہ ایہنوں امی دے کول دے، امی نوں گرا دتا جنت گل نے جی۔ اوئے بندہ بن۔ چل مقدس، اوزار زور چکی، آپاں کم اپنا کریے۔ آ جنت نوں دے دینا سی ایہدے تے تردی اتے۔ آ ریڑھا۔ ایہہ لیا کھاں بھلا ایتھے۔ ایہنوں دے نا، ترے گی۔ ایہدے پچھے پچھے ہتھ رکھیں، کتے پچھے نہ ڈگ جاوے۔ تور اس، تور اس، تور اس۔ چل جنت پت، پکڑ۔ چلو، چلو، چلو۔ اوہ تاں انج کردی پئی جیویں کھان لگا ریڑھا ایہنوں۔ بچپن وچ ساری عمر اسی ایہی کھیلے سی، ایہدے نال ای، واکر اودوں ہوندے ای نہیں سی۔ کہندی میرے دور دا نہیں ہیگا۔ پیر صاف کر کے امی نوں دے دے۔ کیہڑی شے دی کھان لگی؟ میں کہیا دیکھو، ایلوویرا دا پودا لایا سی نا، ہاں۔ اوہ نکے نکے سی تے ہن ماشاءاللہ بڑے ہو گئے۔ فیر اک ایلوویرا دی ڈاہنی جیہی جا رہی اے، تے ایہدے سائیڈاں توں نا پھٹن ڈئے آ پھل۔ ہاں، ایہہ پھل ہیگا۔ ایہہ پہلی واری دیکھیا میں۔ ادھر وی دیکھو۔ ہاں، ایہہ پہلی واری پھل دیکھیا، اگے میں کدی نہیں دیکھیا ایلوویرا دے پھل۔ ایلوویرا دے ایویں پتے ای ہوندے نیں جیویں آہ پتا۔ پہلی واری دیکھیا زندگی۔ یوٹیوب فیملی، اگر ایہہ پھل نکلدے ہون تاں سانوں دسیا جے۔ نہ، نہ، ٹٹ جانا ہے۔ ایلوویرا چوں نکلیا۔ شاید وچوں کوئی ہور چیز نہ اگ پئی ہووے۔ نہیں یار۔ ہاں؟ نہیں، آہ دیکھو نا۔ آہ جڑ چوں آ ہیگا تاں جڑ دے وچوں ای آ رہیا۔ Aloe vera. Aloe vera. ہتھوڑا کتھے رکھیا؟ ہیں؟ ایہہ کی اے؟ ہاں، چک لا اندروں سامان سمون۔ لو جی، ایہدی وی بڑی خوبصورتی سی اس گھر دے وچ۔ ہاں، ایہہ لکڑ بال لواں گے، بال لواں گے، اگ چ بال لواں گے۔ نہیں سٹدے امی، اگ چ بال لواں گے۔ سٹنی کاہدے توں امی آپاں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ اینی تھلوں ہتھ مارنے۔ آہا، لا مقدس، ایہہ وی ٹٹ گئی۔ اوہنوں تھلیوں ہتھ مار۔ آہ دیکھو، آہ پھل بنایا۔ ہتھ مار اوہنوں اتوں۔ تھلیوں کر کے مار۔ آیا ایتھے۔ پر ہو نا بھلا۔ عمران، میں کہیا انگیٹھی میں گراواں، سوکھی جیہی ہیگی۔ کداں گرائیں گی؟ بلکہ ایہہ پچھوں کھل گئی، ایہنوں کھچ کے اگے کر، سٹ دے۔ ہاں، چل سٹ دے۔ لے، منٹ اک لگیا، ڈگ گئی۔ میں کہنا تینوں سٹ نہ لگ جائے، ادھر ہو جا۔ چل کھچ سٹ۔ سارا کجھ چک لیا امی، کھچ لے، کھچ لے۔ پچھے ہو جا، اتے ہتھ نہ رکھ۔ آہ بلب پیا، اک منٹ مینوں چک لین دے، کتے میرے اتے نہ سٹ دیں۔ میں تینوں کہیا پچھے ہو جا، میں کر لینا۔ پچھے ہو جا۔ وزن بہت سی۔ بڑا جی محنت نال اسی بنایا سی۔ ایہہ دیکھو، ایہہ شاپر اسی پایا سی، ایہہ کانے پائے سی۔ ہاں۔ ایہہ تیڑ دوبارہ دیوار نوں آ گئی اے، دیوار فیر گرن والی ہو گئی اے۔ دیکھو تھلے تک۔ اچھا، ایہہ دیکھ۔ ہاں، چلو کوئی نہیں، آپاں پانی پے جاندا نا تاں۔ نہیں، میں دو ٹرالیاں مٹی تے نہیں سٹوائیاں سی پچھلیاں بارشاں چ، پانی نہیں پیندا۔ ویسے تیڑ توڑ یا تاں پہلے دے آئی ہونی اے، انگیٹھی ہونی اے، آپاں نوں پتہ نہیں ہونا۔ انگیٹھی سی نا ایتھے، تدے تیڑ دا نہیں پتہ لگیا، حالانکہ دو ٹرالیاں مٹی دی سٹیاں میں۔ میں کہیا ایہناں نوں ہن چھنڈ لئیے، اٹاں نوں صاف کر کے رکھ لینی آں ساریاں۔ ہاں، تھوڑی دیر نوں میں چھنڈاں۔ تھوڑی لے کے آ، میں چھنڈ دیاں تے کانے کونے جیہڑے نیں اپنے اگ دے کم آ جان گے۔ ہور باقی سامان سو جیہڑا کباڑیے نوں دینا سامان اے، کباڑیے نوں دے دیاں گے۔ ایہہ وی پٹ دئیے، ایہہ وی پٹ دئیے کہ جاندے وار کوئی برتن برتن ٹنگیا جاندا۔ ہاں، برتن برتن ٹنگ دے۔ ہاں۔ ہاں، تے جداں ہن گلاس ٹنگیا کھڑا، ڈبہ، کپ۔ ایہہ آپاں اگ چ بال لینی، جیہڑیاں اپنے کول دو نویاں پئیاں، ہیں؟ ایہناں نوں رنگ کر کے، خوبصورت کر کے گھر دے وچ سوہنیاں لگن، ہیں؟ الحمدللہ جی، اینیاں اٹاں میں صاف کر لئیاں تے اذان ہو گئی عصر دی جی، ہن نماز پڑھ کے آؤنے آں تے باقی جیہڑا کم ہے فیر آ کے کردے آں۔ مقدس، میں مسجد وچ ہو کے آیا ہاں۔ جنت گل کتھے؟ او آ جتی منہ چ پائی کھڑی آ۔ پٹھے کم مینوں سکھائے۔ جتی پوائی۔ آ جا مقدس، آ جا۔ الحمدللہ جی، میں مسجد چ نماز پڑھ کے نکلیا نا جی، تے مینوں کال آئی فون کہ بھئی اک مکان ہیگا، تسی آ کے دیکھ لو کرائے دا۔ تے ہن جی اسی اوہ مکان دیکھن چلے آں۔ مقدس نوں کہیا توں تیار ہو جا۔ ہو گئی؟ جدوں توں کپڑے شپڑے، ہاں، صحیح کیتا۔ مکان جی سانوں آپاں نوں پسند آ گیا نا، فیر یوٹیوب فیملی نال شیئر کراں گے۔ جے نہ پسند آیا تے فیر کی شے دکھانا ہے۔ انشاءاللہ۔ کیونکہ چیز اوہی دکھائی دی جیہڑی آپ بندہ پسند آوے۔ دروازہ کھولیں مقدس۔ امی، تسی کنڈی لا لو، ہیں؟ مکان جی سانوں کرائے تے اس واسطے دیکھ رہے آں اسی کہ ہو سکدا مجبوراً اچانک سانوں جی ایہہ خالی کرنا پے جائے، فیر ساڈی چھت ساڈے کول ہے نہیں، ہیں امی؟ تے پلاٹ جیہڑا ہے جی، اوہ بس کوشش کرو کہ اللہ پاک ساڈا بنا دیوے، فیر اوہ کم جیہڑا اپنا پلاٹ لے جاواں گے۔ الحمدللہ جی، اس جگہ تے پہنچے آں اسی جتھے دیکھیا جی مکان۔ ایہہ جگہ نا جی، ایہناں the back side تے ہے، لیکن ایتھے کوئی گھر ہور ہے، اک وی نہیں ہے۔ تے درخت درخت وی بڑے۔ تے مقدس نوں میں کہیا، مقدس، ایتھے کوئی فائدہ نہیں، کلے ہیگے آپاں، چلو مینوں گھروں باہر جانا پیندا تے پریشانی نہ بنے۔ اس واسطے جی اسی ریجیکٹ کر کے آ گئے آں۔ آہ اک کمرہ جیہا بنیا ہویا، ایتھے رہندا ہی کوئی نہیں، کوئی وی۔ آہ سامنے تہانوں نظر آ رہیا ہونا۔ تے ہن اسی جا رہے آں واپس۔ الحمدللہ جی، گھر تے اسی واپس آ گئے آں۔ تے جیہڑا مکان اسی دیکھن گئے سی نا، تے اوتھے سی کہ جھاڑیاں بہت زیادہ سیگیاں تے نالے جنگل جیہا، تے زیادہ سانوں جیہڑی پریشانی سی نا، اماں جی واسطے تے جنت گل واسطے، تے کیونکہ اوتھے ایداں سپ سُپ، ایداں دیاں چیزاں ہو سکدیاں، فیر رات دے ٹائم نکلن لگے وی بہت خوف ہوندا وا۔ اس کر کے اسی فیر اوہ ہن مطلب کہ نہیں لیا تے واپس آ گئے سی کہ اللہ پاک اس توں وی بہتر دے گا انشاءاللہ۔ تے فی الحال آپشن ساڈے کول تے ہیگا وا کہ نا جدوں اگر اچانک سانوں چھڈنا پیندا نا، تے اس کر کے اسی آپشن رکھیا ہویا کہ وی اوہ نہ آئے تے فیر اوتھے مجبوراً فیر جانا پئے گا اسے مکان چ جیہڑا ہن دیکھ کے آندا وا۔ ہاں جی امی، دودھ گرم کر دیاں؟ آ ویکھو، ہویا نہیں پیا گھٹ۔ ہیٹر دے اگے امی دودھ رکھیا ہے۔ ہاں، گرم ہویا پیا امی، سچی گل ہے، ہویا پیا۔ اوئے، ہتھ ہی نہیں لگدا پیا۔ اے لو۔ گرم ہی ہے؟ ہاں۔ نیم گرم ہے، ہلکا ہلکا گرم ہو گیا۔ کوسا کوسا۔ ہاں جی۔ کر دئیے کوسا؟ چلو جی، مقدس کر دے امی نوں کوسا۔ کہندے کوسا کر کے دیو۔ ہاں، کوسا کر کے، کوسا مطلب جی نیم گرم۔ چلو دے امی نوں کر کے، فیر روٹی کھا لین امی ہوری۔ جنت مینوں پھڑا دے، جنت مینوں دے دے۔ امی کہندے میں روٹی کوئی نہیں کھانی۔ روٹی نہیں کھانی؟ کھانی تو ہے۔ جنت جی ماں کول ہے تے دودھ میں کہیا امی نوں میں گرم کر دیاں۔ تے جی ہن دینے آں امی نوں۔ اے ساڈا جی کچرا اوداں ہی پیا ہے۔ اسی چلے گئے سی مکان والے تے صفائی نہیں ہوئی، نہیں تاں اداں کدی وی نہیں چھڈیا جداں اج چھڈ دتا۔ اے دیواراں گرائیاں، اے درمیان نے گٹھی گرائی سی، اسے ٹائم ہی اسی صفائی کر لئی تے اج رہ گئی۔ اے لو امی، دودھ گرم ہو گیا تھوڑا زیادہ جی، تے ایتھے رکھ لو، تھوڑا ٹھنڈا ہو جاندا ہے۔ کتھے رکھ دیاں؟ ایتھے رکھ دیاں۔ اے لو، دیکھیا جے کتے گر نہ جائے۔ چلو، یہ لو، کرو۔ چلو، سٹارٹ۔ یہ دیکھو، یہ ڈانس کر رہی ہے، یہ دیکھو۔ ایہہ جی جنت گل جیہڑی نا، نہ تے جی ایہہ بچیاں نال وچ دلچسپی رکھدی ہے، نہ کھلونیاں چ دلچسپی رکھدی ہے۔ بس وڈیاں دے وچ کہندی ہے میں رہواں، وڈیاں کول خوش رہندی۔ پتہ نہیں کس ذہن دی، ایہدا کداں دا ذہن ہے، کداں دی سوچ ہے، سمجھ نہیں۔ جداں جداں وڈی ہوئے گی تے فیر ہی پتہ لگے گا۔ کھلونے ایہدے آئے پئے جی تے انہاں نوں دیکھدی نہیں۔ ہو سکدا تھوڑے دناں تک یا کوئی 2-4 مہینے تک کھلونے دا شوق ایہنوں پیدا ہو جائے۔ ہیں؟ ہاں۔